ہاں جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی سید الانبیاء۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یخشی اللہ من عبادہ العلماء۔ لوگو آگے اسائی مستانا جے، دل دکھی آتے حال ویرانا جے، پر بول سدے لکمانا جے، سون پیڑ پوے فرزانے نو، میرے ناد دا صوت نرالائے، دل لوٹ لے جاون والا ہے، جے سچ پوچھے تے زہر پیالہ ہے، اینو پڑھ بسم اللہ مولا دے تو۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ۔ درود پاک دی آواز نہیں آئی، اینا اچھی درود پاک پڑھو کہ اے کھلی فضائے درختان دے پتے بھی گواہ بن جان گے، ریت دے ذرات بھی، ریت دے ذرے، اور اے دیواراں اے سبزہ گواہ بن جائے گا۔ اللہ تیرے یار تے درود پاک پڑھ دے سن، اور تو اڈی آواز انڈیا بھی کراس کر جائے انشاءاللہ۔ اللہ پاک رحمتاں دے چھٹے ایویں مارے گا کہ کوئی ماں دا لال اور رحمت دا چھٹا شمار نہیں کر سکتا۔ ایک دن جبریل آمین نبی علیہ السلام نے کہنے لگے، حضرت میں جبریل اینی طاقت دا مالک ہوں، اللہ ساری زمین تے ایکو واری میوہ پا دین، مینو سونا رحمان کہنا۔ جبریل میں جنڈا زمین تے میوہ پایا، جب پانی دے قطرات گن گیا، سونیا میں جھٹکا دے گے نا، ساری زمین تے ڈگے پانی دے قطرات گن سکنا، لیکن تو اڈا امتی پویں دریا دے کنارے تھے، تو اڈا امتی پٹھے وڑدا، تو اڈا امتی پویں دریا دے کنارے تھے، دریا تو پار جا کے شدت دی گرمیش مال چرا رہے ہوئے، تو اڈا امتی پہلی وارے ہوئے، تو اڈے تے درود پاک پڑھی جائیں، جنہ آسمان والا رب
ان دے تے رحمت دا چھٹا مار دے میں اور رحمت دے قطرات گن نہیں سکتا درود پاک اپنا ورد بنا لو ذکر بنا لو عمل بنا لو وظیفہ بنا لو اس تو وڈا وظیفہ اس تو وڈا ورد اللہ نے آسمان تو نازل کیتا ہی نہیں اس تو وڈا عمل کی ہو سکتا ہے رحمان آندے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اے لوگوں ایمان والیوں یہ ایسا عمل ہے جڑا آسمان دے فرشتے بھی کر رہے ہیں میں رحمان آ بھی کر رہا ہوں میرے تو پہلا تسی بڑے پیارے خطابات سماعت فرما چکے ہوں ساڑی جماعت دے بہترین خطیب مبلغ واضح شریف بیان مولانا قاری ظہیر الدین ظہیر صاحب اور حافظ معظم الہی ظہیر صاحب حافظہ اللہ تعالی خطابات فرما چکے ہیں میری واری 12 بجے تو بعد آئی اور میں اپنے اللہ دی رحمت اتر دی نظر آ رہی مینوں تو انہوں پاوے آئے یا نہ آئے شیخ تشریف فرمان مولانا میرے بڑے پیارے فاضل بھائی بلال حیدری صاحب استاد محترم ولی الرحمان شیخ علی شیر حیدری صاحب اور مولانا قاری لیاقت صاحب اور قاری شیخ طارق ضیاء صاحب اور جنہیں باقی بھی علماء نے اللہ صاحب دی حفاظتہ فرمائے میں وہ جوان ویکھ رہے ہیں جنہ کل جمعہ بھی پہلے صفحہ جے پڑھے ہیں تے جیتی وال تو آئے میرے یار میں انہاں والے ویکھ کے رہانا جمعہ بھی کل پڑھیا نے سویرے میرا جلسہ بھی انہاں دے پینڈے تامی آئے بیٹھے نے رحمت اور کہندے کنوں نے اللہ جنہیں آئے نے مولا کسے شادی تھوڑنا آن دے بھی اچھی آمین کہہ چھڑوں جس ٹائم نا 11 بجے تو ٹائم ٹال دے نا 11 بجے تو اے گرمی دے موسم اس ٹائم اللہ تعالیٰ پہلے آسمان دی آ جاندے 11 بجے تو جسو دن رات ٹل دی نا اللہ اس ٹائم پہلے آسمان دے نہیں میں مسافر ہیں دعا دے رہے ہیں سارے آمین آنکھوں اللہ جنہیں آئے نے اللہ کسے شاید کسے نو تھوڑ نہ آن دے بھی اچھی آمین کہہ چھڑوں میرے بھائی حافظ شعیب ربانی صاحب اور میرا لاڈلا ویر بھائی شہزادہ سکلین بھائی اور جننے بھائی نے میں نو سارے دے نانی آندے حافظ عثمان سامی صاحب اور جنہ نے پروگرام کرایا ہے حافظ ابو بکر صاحب میرا یار جنہیں تسی اس پنڈ دے نوجوان ہو اللہ جاندہ میں نو سارے دے نام لکھ کے دے دینا میں آدھے یاراں دا نام لے کے دعا کرم پر تسی جن دے کارچے آئے ہو تسا جن دی خاطر جلسہ کرایا ہے وہ تو اڈے نام ہی جان دے وہ تو اڈے گھر بھی جان دے اور او رحمان اے بھی جان دے ایس ٹائم اسی سوچنے کی بہیاں ساڑھے دماغ جے کی چلن دے اسی جا کے کی کرنے ساڑھا رحمان تے اے بھی جان دے تو اسی آکھنے او کتے لکھئے وَمَا تَسْكُتُ مِن وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا اے درختان دے پتے اینا دے انج کر کے پتے حرکت کر رہے نے اللہ دے میں او راباں زمین تے درختان دے پتے بھی حرکت کرن او بھی میرے علم چینے میں او بھی جاننا جرا رحمان درختان دے پتیاں دا علم رکھ سکتے ہیں ساڑھے دلوں دماغ دے بھی اللہ نو سارا پتہ کی سوچن ڈے ہیں ہون جو میں بیان کران تسی سارے دعا کر دیو اللہ جرا جملہ تو انو پسند ہوئے نا او میری زبان تے جاری فرما دینا تے جرا جملہ اللہ جی تو انو پسند نہ آنا ہوئے او جملہ میری زبان دے لاگے نہ آن دینا ذرا اپنے آپنو حلال ہو جنہاں نو نیند آ رہی پویں پانی پی لو اے میرے کول بھی پانی ہے پویں پی لو جے نہیں پانی پینا تے آپ دے آپنو حلال کے درود پاک پڑھو جناب محمد پڑھو اچھی سارے درود پاک اچھی پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہون جو کہ اے انبیاء دا سلسلہ اے نبی علیہ السلام تے ختم ہو گئے ہیں آپ سرکار نے مور لا دی تھی میں اللہ دا آخری نبی ہوں اگر میرے تو بعد جے کوئی نبوت دی گنجائش ہوندی
لو کانا بعدی نبی لکانا عمر، میرے تو بعد کوئی نبی ہوندے میرا یار عمر بن جاندہ۔ ہن سوال پیدا ہوندہ ہے نبی تے آنا نہیں، اے سلسلہ اے تے قیامت تک چلنا ہے، ایک ہی میں چلے گا۔ حدیث پاک جے سونے نبی سانو ایک ایک گل سمجھا دیتی، حتیٰ کہ میرے شیخ میرے مربی محترم جناب ولی الرحمان بقیت السلف جنہاں نو ویکھے رحمان یاد آنا سی، مولانا عبدالخالق سلفی صاحب رحمت اللہ علیہ، اللہ جتھے لیٹے نے میرے شیخ اللہ قبر دے کروڑا رحمتہ نازل فرمائے، اونچی آمین کہہ چھڑو۔ علماء لی دعا کرنا بھی بہت بڑا ثواب ہے، اونچی دعا منگو اللہ میرے شیخ دی اللہ قبر منور فرما دے۔ اللہ کہندے سن بیٹا یہودیاں نے اے سوال اٹھایا، یہودی کہن لگے مذاق کرن لگے آپس چے، آ ویکھو مسلمان، آ ویکھو نبی دے صحابہ، آئینہ دے کتاب نازل ہوئی، اندے چے اے بھی لکھی ہے کہ تسی پیشاب کیویں کرنا ہے، اے بھی لکھی ہے تسا غسل کیویں کرنا ہے، اندے چے سارا کچھ لکھی ہے۔ اونا مذاق اڑائے یہودیاں نے مذاق، اور صدقے جاواں اللہ نے ہر مسئلہ سونے پیغمبر نے ہر مسئلہ کھول کھول کے بیان کی دے۔ اسے پیغمبر نے آکھے ہیں میرے تو بعد نبی نہیں پر العلماء ورثۃ الانبیاء، ساڑھے نبیاں تو بعد ساڑھی امت میری امت دے علماء سونے پیغمبر آکھیا ساڑھے وارث ہونگے، کہو سبحان اللہ۔ نبیاں دے وارث مسیداں دے مولوی، نبیاں دے وارث مسجداں دے امام، ساڑھے نزدیک سب تو حقیر سب تو کمی سمجھا جاندہ ہے نا او مسیداں مولوی۔ سن لو دھیان نال، اوے کمیار نو کی پتہ کھوتے تے بین والے نو، کھچر چلان والے نو، اوے کسے زمیندار نو کی پتہ دریاؤں پار مجھاں چران والے نو، اوے کسے جٹ زمیندار نو کی پتہ ٹریکٹر تے بہ کے نصیبوں لال دے گانے لا کے لانتاں لے کے اکرم رائی دے گانے لا کے اپنے اتے عذاب نو دعوت دے کے انہوں کی پتہ ہے حضرت صاحب انہوں کی پتہ ہے مسیح دے مولوی دی شان۔ سن لو اوے سن لو دھیان نال، اینا زمیندارانوں کی پتہ ہے، اوے سن لو علماء دی شان کی، علماء دی شان پوچھنی ہوں جہاں مولانا شیخ عبدالرشید صاحب مجاہد آبادی کو لو پوچھو، اوے جی علماء دی شان پوچھنی کسے شیخ الحدیث کو لو پوچھو، حافظ مسعود عالم صاحب کو لو پوچھو، اوے کسے نے علماء دی شان پوچھنی جاؤ کسے بڑے بڑے عالم کو لو پوچھو۔ حضرت جی مولویاں دی شان کی اور ہیرے دی قدر پوچھنی ہوئے کسے سنیارے کو لو پوچھو، زمیندار کو لو نہیں، کھچر تے بین والے کو لو نہیں، ٹریکٹر تے بہ کے گانے لان والے کو لو نہیں، اور ہیرے دی قدر پوچھنی ہوئے سنیارے کو لو پوچھو، سنیارے کو لو شیخ الحدیث اللہ دا ولی حدیث پڑھا رہا سی تے کہہ لگا بیٹا اگر ایک نبی پاک دی حدیث ایک پڑھلے چے پائی جائے، ایک سارے پڑھلے چے دنیا دیاں دولتاں تے خزانے پائے جان، نبی دی حدیث تامی قیمتی ہے، نبی دا فرمان تامی قیمتی ہے۔ او کوئی درویش سی بیچارہ او اٹھیا غریب سی ماڑا، او نے جا کے نا جتی ہتھی پھڑی موچی نو آندہ چاچا بابا آ پھر میری جتی گنڈ تے حدیث سن لے، وہ آندہ ایتھو نکل داؤ، کوئی آنا ہے تے لیا نکل داؤ۔ وہ آکھے استاد نے کی آکھے ہے، موچی نے کی مول لایا ہے، استاد آندہ ہے بھی دنیا دیاں دولتاں اے تا میری جتی نہیں پہ گنڈ دا، دل ٹوٹیا استاد کو لایا حضرت تسی بڑی شان سرائی حدیث پاک دی، او موچی میری جتی نہیں پہ گنڈ دا۔ شیخ صاحب سمجھ گئے معاملہ کوئی خرابی ہے، کتے اے نہ ہوئے کہ بد زن نہ ہو جائے۔ شیخ نے کرو جا کے نا ایک گتھلی چے نا موتی پایا، آدھا بیٹا موتی لے جا بازار جے موتی جا، پہلے موتی نا کسے بار زمیندار نو لب
کوئی مجھاں چراندا کوئی ہوئے بندہ ڈنگر چراندا اندے کو قیمت لو آ گئی ہے اور طالب علم نے اور گتھلی جی پڑھی انہیں ویکھا کوئی بابا لے کے نہ ڈانگ مجھاں پہ چراوے یا کوئی بندہ کھجر چ بہ کے نہ انہیں سیپی کیتی سی ادوں کتے چھٹیاں لدیاں وہ لئی آوے انہیں کہا چاچا بابا موتی لیں گا کنے پیسے آندا انہیں کہا کملیا میں انہوں کرنا کی لیا میں کھوتے دے گالجے پا لینا انہیں کہا لیا میں کسے مائد دے گالجے پانا میں اندھا کی کرنا ہے بچہ واپس ہے استاد جی کوئی مول نہیں وہ تو کھوتے دے گالجے پان لی تیار ہے وہ تو مجھا گاواں دے گالجے پان لی تیار ہے انہیں کہا لیا میں حالوانا میں بلد دے گالجے پا لینا ان پترہ ہی ہوئے موتی بھاڑ ایک باری ذرا بزاروں چکر لا گیا ہے نا تے سب تو وڈی دکان ویکھی سب تو وڈی دکان انہوں جا کے این دیوی انہوں آکھی بس اندہ مول لا دے دیوی نا بچہ اس دکان کے گیا سنیارے انہوں دا چچا موتی لیں گا کنے پیسے ہیں دا او سنیارہ کدی موتی ویکھے کدی بچے والے ویکھے کدی موتی ویکھے کدی بچے والے ویکھے آندہ بیٹا این دی قیمت میں دے نہیں سکتا ہاں جے تو تامی دینا جان ہے اے میری دکان تے جنہ سونا بے ہے اے بھی لے جا اے سارے گلے دراز کھول لیں جنہ پیسہ بے ہے اے بھی لے جا پر موتی تے چھڑ بچے نے موتی لپیٹیا تے پیشاں مڑیا آندہ استاد جی انہیں تک قیمت لان والیاں حدائیں توڑ چھڑیاں انہیں آکھیا سونا بھی لے جا پیسہ بھی لے جا سارا کچھ لے جا موتی دے استادیاں کھاچے پانی آئے انہیں کہا بیٹام جے نبی دی حدیث دا مولو پچھنا زیو اس موچینوں کی پتہ ہے نبی دی حدیث دی قدر دا کسے مسجد دے جا کے کسے مدرسے دے شیخ الحدیث کو لو پچھیاں کسے عالم کو لو پچھیاں او تینوں سرکار دی حدیث دا مل دسیاں اوے جنہ نو پتہ ہے حضرت صاحب انہوں نے بھی پتہ ہے اینا ماڑیاں غریباں داڑیاں آلیاں مولویاں بانگاں آکھن آلیاں جماعتاں کران آلیاں دی قدر پوچھنی ہوں تے میرے پاک محمد کو لوں پوچھے کائنات دے سردار پیغمبر جناب محمد ادھروں درود پاک دی آواز نہیں آئی ڈاکٹر امجد صاحب تسی اونچی بولو پیچھے بہ گئے ہو گیا کہ درود پاک پڑھو میں نے یہ بھی پتا تو سامنوں پیسے کو نہیں دینے موضوع ایسے پر پیسے میرے کولوں لے جاؤں میری گل سن لو تیان نال شاید کہ اتر جائے کسی کے دل میں میری بات سچی گل سنا دیاں گا پکی گل سنا دیاں گا سن لو تیان نال مدینہ شہر اللہ مدینہ وخاوے ہولی جی آمینہ کو متا کسے دی آمین سنی نہ جائے تو اڈا پچھو مال کون چراوے گا ہولی جی آمینہ کو اللہ جننے آئے نے اللہ چھیتی مکہ مدینہ وخاوے اللہ اس تو بھی چھیتی وخاوے ہون تے آنکھو آمین تے ساڑھے بابا جی کیمرہ مارے ہیں حالا دیتا بابا جیاں دینے مکے تے مدینے دی کیا بات نرالیے یارے میں نہ کرو رات ٹال گئی اللہ پہلے آسمان تے آئے بیٹھے نے اللہ ویندے پینے اللہ سندے بھی پینے تے جن نے اچھی اچھی آکھیا اللہ کہنگے میرا بندہ کیویں قلب دا پیا اللہ لے جانگے نا مکے تے مدینے دی کیا بات نرالیے جتھے ٹور دریا لوگوں جتھے ٹور دریا لوگوں کون دعویٰ لیے ہر میں نہ چلے جاؤ میرا یار ابو سفیان بڑا پیار کرد اللہ قبول فرما لے اچھی آکھو آمین میرے شیخ تشریف فرمانے علماء تسی سارے آمین آکھنے ہر میں نہ چلے جاؤ اوے کنی سنو اکھی وے خاؤ
تسی میرے والے ویکھو نالے بچے دا پیار ویکھو ماشاءاللہ کیویں ٹینشن ہو کے بیٹھے ہیں اللہ دی قسم استاد جی ویکھو ہیں بلے بھائی بلے رڑی ہو کے بیٹھے ہیں او جارے دا خورے انا موبائل ہے او مینوں پہ افغاندہ میرے کول موبائل ہے اللہ اس بچے نوں اللہ بڑا بڑا عالم بنائے خورے کڑی ماں دا پتر ہے کڑے نیک ماں دا پتر ہے اللہ نے آدھے ماں تے ابو نال عمرہ کرائے اچھی آمین آکھو اللہ میں قسم لوگوں دا پیار ویکھ کے ران استاد جی ایتھے کہ یار بیٹھا ہے میرا ایتھے کتے میں نماز پڑھیا نا وہ آگے میرے ہاتھ چومن لا میں بڑا پیر ہے بیٹھا اللہ دسو اے بھی ادھی رات لے اتنی محبت اتنا پیار اللہ تعالیٰ میاں برکت دے اچھی آمین آکھو بابا جی آندے نے حرم میں نہ چلے جاؤں اوے کرنی سنو اکھی وے خاؤں کی اوے میں ناراں وچوں گونج دیے جو آزان بلالیے کہو سبحان اللہ اے جملے تے قسمیں ٹھنڈ پینی جائیں دیئے تو سارے میرے پراواں آئیں قلب کے وجنے ان کر کے تڑپ جانا ہے مکہ مدینے دی شان چے تسی اللہ دی قسمیں ایمیں اچھی کہنا ہے سبحان اللہ کہ آسمان والا رب ہونے منظوری کر دے اوہ کڑا مکہ کڑا اوتے ہے کی بابا جی آندے نے جنت ہائے ہائے اوتے ہے کی اوہ جنت دا نظارہ حجر اسود پیار آئے جنہیں جا کے چمنا ہے وہ بولے آجے اوہ جنت دا نظارہ حجر اسود پیار آئے جنوں چمن لئی دنیا حافظ سلمان صاحب تسی نہیں کہو سبحان اللہ اوہ جنوں چمن لئی دنیا ہوندی حال و بحالی کہو سبحان اللہ چمنا تے حجر اسود نوے پر کئی جا کے مدینے جا کے چمن لگ پہنے مٹی نو روزہ پاک دیاں دیوارانوں کندانوں تے ساڑھے بابا جی عبد الصمد کیتے ویندے پیسن ساڑھے بابا جی ویندے پیسن ایک آیا بیلی چمن لگ پیا کندانوں مٹی نو شرطان دے حاجی یلا یلا ایتھو نگل جا اے نا چم شرک حاجی یلا ایتھو نگل جا بابا جی عبد الصمد کیتے ویندے پیسن تے بابا جی نہیں کرے اوتھے نقشہ کھچیا آپ دے انداز جے نا اوتھے کھو کے بابا جی نقشہ کھچیا تے موتی پر ہوئیں بابا جی آنکھیں بھئی اے شرطہ اے آندہ پہ ہے بھی اینو نا چمو جے چمنا جے تے مکے جاؤ اوتھے ہے بیت اللہ انو چمو ساڑھے بابا جی نا عبد الصمد نے قسم حلا دیتا موتی پر ہو دیتے پتہ کی آنکھیں تیرا بھلا ہوئے پردیسیان کیوں چمن جلی دیاں تارانوں آنکھو جال سبحان اللہ تیرا بھلا ہوئے پردے شرطہ آندہ پہ شرطہ پردیسیانو تیرا بھلا ہوئے پردیسیان کیوں چمن جلی دیاں تارانوں جے تو عاشق نبی محمد دا دکھ دینا ہے کیوں پردارانوں تیرا بھلا ہوئے پردیسیان کیوں چمن جلی دیاں تارانوں آج چمنائی تان چل مکے جے راضی کرنائی اللہ نو اوتے حجر اسود چمی اوتے حجر اسود چمی نالے رب دے گر بیت اللہ نو رمی ساری عمران چمدہ ہے رمی ساری عمران چمدہ اس کعبے دیاں دیوارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں چمن جلی دیاں تارانوں جیڑی روزے دیوں جالی او خاص پتل دیاں تارانے پر نبی دے مزار دوارے او
کھڑیاں پہرے داراں نے نڑے قبر دیاں نہیں دیندیاں نڑے قبر دیاں نہیں دیندیاں کسے مشرک تے بدکارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں چمن جلی دیاں تارانوں میرے نبی محمد اتے کئی پہرے بے شمارانے پہلے باہر کھڑے سپاہی آگے جالی دیاں تارانے پھر جالیوں آگاں فرشتے لفظات غور کرنا پھر جالیوں آگاں فرشتے انج بن کے کھڑے کی تارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں چمن جلی دیاں تارانوں اونا خاص فرشتیوں آگاں کئی ہور بھی پیرے دار نے او ساتھ نبی دینے رہندے او دو وڈے سردار نے او سجے کھبے سوتے ہائے او سجے کھبے سوتے جاوے خلقی میں نظارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں چمن جلی دیاں تارانوں کھبے پاسے صدیق دا او سن لو تیانا سجے پاسے صدیق دا پہرا سجے پاسے صدیق دا پہرا جس ڈنگ جلے سی غار اندر او سپ نبینوں سی چمم او سپ نبینوں سی چمم او سو چمن دیتا غار اندر بابا عبد السماد آندا ہے او سپ نبی پاک نو چمن واسطے آندا پیا سی آدھی اصل گل جڑی ہون لبھی تسی دسو ایمان نال کوئی سرکار نو شاید ڈنگ مار سکدی حضرت صاحب کتھے سوچا لے گئے ہو او تا سرکار نو اللہ سبحان اللہ جی میں ایک شیخ صاحب دسن ڈے سن کہ غار ایک دے شیر نہ بگیارنا مثال دے طور سبحان اللہ اور شیر دے بگیار شیر تا انہوں نے سلام کر دے شیر تے سلام کر دے ثابت تھلو چمن لی آ رہا سی ثابت تھلو سرکار نو چمن لی لیکن یارے گار نے چمن نہیں دیتا کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ کائنات دی ہر چیز نبی پاک دا احترام کر دی ہے شیخ ایمی ہے ساجی گا لے میں ہر چیز نبی پاک دا احترام ایک شیخ دسن ڈیسن میں سن کے حیران کھولے نے کتھے پڑھیا ہے شیخ یہودیاں نے ایک بلایا سرکار نو دعوت دی کھانا کھان آؤ اونا 4 پئی ڈا دیتی ای دیوار دے نال سرکار نو کھانا دیتا نبی علیہ السلام روٹی کھان لگے نا ایک بے ایمان منصوبہ بنایا وہ چھاتے چڑھ کے نا پچھلے پاسوں انہیں تو پتھر سٹیا بھی اے بہانا بناواں گے پتھر ڈگ پے ہے سیدھا پتھر سرچے بجے گا سرکار دا نقصان ہوئے گا جان انہیں نے بہانا اے بنایا پچھوں دی چڑھیا تو پتھر سٹیا اور شاید سنڈے سن جدو پتھر اتوں تے ڈگ پیا سرکار دے سر دے اتے آگے نا اینا کو اتے پتھر کھڑا ہو گیا احترامن تسی ہون چل آکھو سبحان اللہ حضرت صاحب انہوں تے پتھر بھی سلام کرن تے درخت بھی چک چک کے سلام کرن اور سن لو او پیغمبر نو تے ہر شے ویکھ کے سلام کر دی سی نبی علیہ السلام دا شہر مدینہ اللہ مدینہ بخا دی جنہیں جانے اچھی کہہ دیو آمین آپ فرمان لگے اینا معاذ اینا معاذ لڑلا معاذ کی تھی میں زونے حاضرم اٹھ کھڑا ہوں سامان بن کے لے آؤں یمن جانا ہی مولوی بن کے بولو کی بن کے تو اڈی بولی چے کی بن کے مولوی بن کے جانا ہی حضرت معاذ گھرے آئے ماں کہن لگی معاذ
کتھے چلے ہیں؟ امی جی سرکار دا حکم ہے میں یمن چلے ہاں، مولوی بن کے یمن چلے ہاں۔ حضرت معاذ دی ماں کہندی ہے اوے بیٹا معاذ میں بوڑھی ہاں، میرے ہاتھ پیر بھی کم نہیں کر دیں۔ اوے بیٹا معاذ جا نبی پاک نو کہہ دیں میرا سلام بھی آکھیں نالے آکھیں میری ماں دی میں بوڑھی ہاں، کسے اور نو کلوں۔ حضرت معاذ واپس آئے نا کہہ لگے سونے ہاں میری امی تو سلام پیاں دیے نالے آن دیے میں بوڑھیاں کسے ہور نو کل دیوں سرکار دیاں اکھاں چے آنسوں آگئے آ فرمان لگے اوے معاذ اوے لڑلے معاذ ایتے میں بھی جاننا کہ تیری ماں بوڑھیں پر تینوں میں نہیں آکھیا اے جبریل کھڑائی میرے مسلح دے کول آج جبریل آکے آندہ بین اللہ سمان تے کہہ رہنے معاذ نو کلو مولوی بنا کے مبلغ بنا کے اینو کلو تیرا نام تے ستمیں آسمان تے اللہ پہ لیندے حضرت معاذ نے دوڑ لا دیتی نا کر والے امی جان امی تو مبارکاں ماں کہن لگی بیٹا قادیاں مبارکاں نی امی جان تیرے پتر معاذ دا نام دے اللہ دی زبان تے آگئے ہیں ماں نو اینا چاہ چڑھے ہیں ماں نے خوشی نالی چڑکا لیا اللہ پاک نے حضرت معاذ دی امی جان دے سارے جوڑی کھول دیتے اوے پتر نو شان ملے نا ماں نو چاہ چڑھی جان دے اوے باپ نو اللہ دی قسمیں پتر نو شان ملے باپ نو چاہ چڑھی جان دے کوئی راضی ہووے یا نہ ہووے ماں تے ضرور راضی ہون دی باپ خوش ہو جان دے حضرت معاذ اپنا سامان پڑیا مولوی بن کے جان لگ گئے یمن اندر ہون جو میں دسن لگا ایک واری اکھا میرے والے چکلوں میں بڑی بڑی گل سنان لگا سونے نبی نے حضرت معاذ نو جنہیں مولوی بن کے جا رہے سن یمن دے اندر سواری تے بٹھا لیا سونے نبی نے اگو مہاراں پھال لئیاں حضرت معاذ رو پینا کہن لگے سونے سواری دیاں مہاراں اسی پھڑنے تے چنگے لگنے سواری دیاں مہاراں تسی پھڑو تے گل پھب دی نہیں تسی نبیوں اسی صحابیاں تسی ساڑے رہبر تے رہنماؤں تسی ساڑے پیروں اسی توڑے مریداں سرکار دیاں اکھاں جے پانی آندہ پین آ فرمان لگے معاذ اصل اندر گلے سواری دی مہاری میں تاں پھڑی کھلاں این دی مہار تاں پھڑی کھلاں قیامت تک آن والی اور قیامت تک آن والے چودھری قیامت تک آن والے سردار قیامت تک آن والے زمیندار قیامت تک آن والے ڈرے دار میں انہوں دسن لگا اینا مولویاں دی قدر پوچھنی جیتے پاک محمد کو نو پوچھو اینا نو سواری تے بٹھا کے میرے نبی میں مہاراں پھڑی جاندے نے حضرت صاحب اینا مولویاں دے ویر نہ پیا کر اینا کلوں دعاواں لیا کر سن لو تے آن دے نال اللہ دی قسمیں اور جڑا مولوی دے بارے برا سوئی دے مولوی دے بارے گلنا کر دے اللہ دنیا تے رول دین دے اللہ دنیا تے خانے خراب کر دین دے اور اینا دی قدر پوچھنی ہوں ایک قرآن پڑھن والیاں دی شان پوچھنی ہوں میرے سونے نبی کلوں پوچھ سرکار دا فرمان حیدر دین دے علماء نے اے مولوی عشاء دی نماز پڑھ کے سو جان عشاء دی نماز پڑھ کے اے مولوی صاحب مسیتے آگے انہیں جماعت کرا دیتی ہے نا نماز پڑھا کے کرے چلا گئے جا کے سو گئے صبح دی نماز آکے دوبارہ پڑھ لیں ایک منے حاجی صاحب انتظامیہ دا حاجی صاحب
ایک منے صوفی صاحب انہیں شادی نماز پڑھی اوتھے ہی مسلے تے کھو گیا اے ساری رات سجدے پیارے آنا اے ساری رات انہیں قیام کیتا انہیں ساری رات نفل پڑھ لینے مولوی صاحب سو گیا ہے مولوی دی شان نو تامی ہاتھ نہیں پا سکتا ساڑھا جنہ گلہ ہے اور سارا حضرت صاحب مولوی صاحب دا کئی تا مولوی تے انہا انہا دا تیان ہوندہ ہے دیکھیں نا 500 پلا مولوی لاندہ کتھے ہیں کہتے جائے نا انہا تیان ہو آپ دی اولاد تے تے قسم اولاد نمازی بن جائے کہتے انہا جائے نا تیان ہو آپ دی اولاد تے میرا بیٹا لیٹ کیوں آیا کتھے کھڑا ہے ادھر جائے نا اولاد دے او تیرا پتر قسم صدر جائے جنہ سڑا تیان مولوی تے پیچھے ہوندہ ہے سن لو علامہ ابن قیم لکھی ہے جس بندے دے دل چے علماء دا بغض ہے انہوں مسیدہ مولوی پیڑا لگ دے آگئی بندے نا آندیا نالی مولوی تو انہ او پمپ چل دا پہ تو مولوی انہ او تو دی خراب تھلے ڈگ دی پئی تو انہ او بلب سڑیا بھی ہے تینوں پھڑ گئی پئی تو آپ پھڑ کے ٹوڑی بند کر لے سارا رو مولوی تے سارا رو مولوی تے حضرت صاحب سن لو تے آنال جس بندے دے دل چے علماء دا بغض ہے ویر پہندہ مولوی دے علامہ ابن قیم لکھی ہے اللہ دیاں 7 نسلاں چے حافظ قرآن نہیں پیدا ہون دیں گے 7 ایدیاں پیڑیاں چے اللہ عالم نہیں پیدا ہون دیں گے دس دینا جی میں مولانا لکھوی صاحب دے بارے ایک پکے بندے گالو سنائی کہنے لگا کسے پینڈ گئے مولانا صاحب وہ کوئی شہر سنے شرارتی نوجوان شرارتی منڈے اینا شیطان نے ڈیوٹی لائی بھی توں صرف علماء دے بارے گل کرنے یہ ڈیوٹی لائی شیطان نے وہ کسے منڈے پھاڑ کے نا مٹھ مٹی دی پر کے سٹی گڈی دے ہوتے لکھوی صاحب تھے وہ بچو سردار انہیں کہا کوئی حیاء کرو بچو کو چودھری بولے بابا جی فرمان لگے لکھوی صاحب کہنے لگے کچھ نہ آکھو اینا میری گڈی تے کٹا سوٹیا ہے ایک وقت آئے گا کٹے اڑ جان کی اینا دے کٹے اللہ اور اوس کردہ کٹا اڑیا وہ بندہ کہندہ ہے حفظہ میں گواہ اس کردہ خانہ خراب کٹا اڑ گیا تباہ و برباد ہو گیا اوہ مسیحتے نماز انہوں سانو تسی بلایا نا جلسہ کرایا جی ساڑھے اشتہار بھی لائے او تھا لائے کہ میرے تے پھول سوٹ دیا ہے میرے یار کھانا بھی سونا کھو آندے ہو سانو پیسے بھی دین دے ہو جان لگے بھی پیسے دین دے ہو سون لے آؤ جی مولوی صاحب آیا بڑی دوروں کوئی ساڑھے ہوتے وہی بھی اتر دیئے کوئی نماز دین لے آگے آئے بیٹھے ہیں جن دے پیچھے پورا مہینہ نماز پڑھنی جمعہ پڑھنے وہ توڑے مسیدیاں واش روم بھی صاف کرے مولوی 5 ازانہ بھی آکھے مولوی جماعتاں بھی کرائے مولوی جمعہ بھی پڑھائے مولوی جے کوئی مردہ انہوں غسل دو آمنے بلاؤ مولوی صاحب نو مردانو آدھے غسل کرا دیں بچے دے کرنچے ازان آکھنی بلاؤ مسیحتوں مولوی نو جے کسے دی اللہ نہ کرے قبر بہ جائے بلاؤ مولوی نو ہن اگے ہو آبنا ہن بلاؤ مولوی نو تے گلاوی مولوی دا جمعہ پڑھو نا حضرت صاحب جمعہ پڑھ کے 500 روپے نہیں 500 100 روپے مولوی صاحب دی موٹھ چے لو جی تسی آیا نا ایک بوتل پی لیا چھے مولوی صاحب انہا راضی ہوئے گا انہیں کہنا بھی میری جماعت دا ولی ہوئے ولی الرحمن دعاواں دے گا مولوی ولی بناوے گا دعاواں دے گا تے جڑا کرے گا مولوی دا گیلا اتے نہیں بولنا منہ دے مولوی دے اندر جا کے یا اللہ چوکے نو اللہ دی قسم مولوی نے یہ ٹھل کردہ مدہ پلے کھجے رہو تو اڑے منہ دے مولوی کچھ نہ کہے گا اندر جا کے کنڈی لا کے یا اللہ چوکے نو جرا میرے ویر پہ ہے حضرت صاحب علماء دی قدر کریا کرو علماء دا احترام کریا کرو علماء اور جس محلے دا جس پنڈ دا جس شہر دا جس مسجد دا شیخ صاحب
ایک شیخ صاحب نے گل سنائی جڑے محلے دا جڑے پنڈ دا مولوی پریشان ہوئے نا اللہ اس علاقے دی برکت ختم کر دیندا ہے اس علاقے دی فصلاں چے برکت ختم مال ڈنگر چے برکت ختم جنہاں دا مسجد دا مولوی پریشان ہے حضرت صاحب ایویں نہ کرو انہاں دی شان پوچھنی ہوں جاؤ مولانا نذیر حسین محدث دہلوی کو پوچھو کہو رحمت اللہ علیہ پھر کہو رحمت اللہ علیہ حضرت صاحب انہاں دی شان پوچھنی ہوں اللہ مولانا رات جاندے جا کے سٹیشن تے کھو جاندے رات جاندے مولانا ایک دن سٹیشن تے کوئی طالب علم اتری انہاں کول سامان سی انہاں کہا بابا جی اسی مدرسے جانا چاہنے ہیں کہڑا مدرسہ مولانا نذیر حسین محدث درسے جانا چاہنے ہیں اور لیاؤ تارا سامان میں چھاڑنا نا بابا جی کنے پیسے نے کہا لیاؤ گل کرا کے پیسے دی بات طالب علم دا سامان چکے ہیں سامان چکے مدرسے پہنچایا ہاں جی کنے پیسے انہوں نے کہا توڑے گلو پیسے لینے نے توڑے پیران تھلے فرشتے پار بچھان دے توڑے گلو پیسے لوں توڑے پیران تھلے فرشتے پار بچھان کوئی پیسے نہیں ہن صبح نا کلاس چے بچے بیٹھے تے جننے رات انہوں نا مول کا کے سامان لے آندہ سی ہن حدیث بنان لی بیٹھے شیخ الحدیث بچے ویک کے حیران حضرت صاحب انہاں دی قدر پوچھنی ہوں تے کسے عالم کو پوچھ علماء دا احترام کریا کرو قرآن آندہ انما یخش اللہ اللہ آندہ سب تو زیادہ ڈرن والے میرے کو میری زمین تے اللہ آندہ پہ میں نہیں پہ آندہ سنا رحمان آپ کہہ رہے جی میری زمین تے سب تو زیادہ ڈرن والے میرے کو اللہ آندہ علماء نے اللہ سنو علماء دی قدر کرن دی توفیق عطا فرمائے ٹائم کافی ہو گئی ہے گرمی دا موسم ہے وآخر دعوانا اور الحمدللہ رب العالمین سارے بھائی دعا فرماؤ جنہ جس واسطے بھی دعا واسطے مولانا شفیع صاحب